الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة السلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم يا أكرم الخلق ما لي من نلوذ به سواك عند حلول الحادث الأممي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما دروشي كريم جو شلمات نتروڑ سانگے جگ دنیا وچ قائم رہن ہر بین براد سانگے قربان تھیواں اس بی بی تجد ترٹ گئے سارے سانگے آزینب شام دی قید دیتی یارو میر دی سانگ دے سانگے قابل سب تکریم قابل سب احترام معزز و محتشم سامعین کرام ماہ محرم الحرام شریف دی اج نواں تاریخ ہے اللہ رب العزت نے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو ارشاد فرمایا کل محبوب فرما دیو لا اسألکم علیہ اجرا میں تواڈے کولو کوئی سوال بھی نہیں کردا اور اپنے جملہ احسانات دا کوئی اجر بھی طلب نہیں کردا الا المودۃ فی القربا ہاں اتنا ضرور ہے میرے قرابت داراں دے نال مودت کر سکے یقیناً آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے بے شمار احسانات نے اگر اسی شمار کرن بیٹھ جائیے زندگی مک سکدی مدینے والے دے احسان نہیں مکدے
آقا کریم علیہ الصلات والتسلیم نے بے شمار احسانات فرما کے فقط اپنے قرابت داراں دی مبدت دی ترغیب دلائی ہے، اور آقا کریم علیہ الصلات والتسلیم نے اعلان اپنی مرضی دے نال نہیں فرمایا بلکہ مالک کائنات دے حکم دے نال ارشاد فرمایا ہے، یعنی اللہ بھی چاہتا ہے کہ محبوب دے قریبیاں نال مبدت کیتی جائے، اور رسول پاک بھی چاہتے ہیں کہ میرے قریبیاں نال مبدت کیتی جائے۔ پھر مادیت پرستی دا دور ہے، ہر آدمی کوئی عمل کرن تو پہلے اس ضرور سوچتا ہے کہ اس کم دے اندر فائدہ کیا ہے، نقصان کیا ہے۔ آقا کریم علیہ الصلات والتسلیم دے قرابت داراں دے نال اگر سن محبت اور مودت نصیب ہو جائے تو پھر رب سن عطا کیا فرمائے گا؟ نبی علیہ السلام دی ایک حدیث سماعت فرماؤ تاکہ مسئلہ سمجھن دے اندر آسانی ہو جائے۔ صحابہ کرام فرماندے ہیں وسدا مدینہ سرکار جلوہ گر نے تے محبوب دی گود مبارک دے اندر امام حسن پاک بھی موجود نے، امام حسین پاک بھی موجود نے۔ میرے مصطفیٰ کریم نے، لجپال نبی نے اپنے دوواں شہزادیاں نو گود دے اندر بچھا کے سرکار نے دعا واسطے ہاتھ بلند فرما دیتے ہیں۔ میرے نبی نے دعا کی تھی اللہم انی احبہما، یا اللہ میں انہاں دوواں نال پیار کردا، حسن نال بھی پیارے تے حسین نال بھی پیارے، فاحبہما، مولا تو ہی انہاں نال پیار کر، واحب من یحبہما، تے یا اللہ جڑا انہاں نال پیار کرے تو اُدے نال بھی پیار کر، تو اُدے نال بھی پیار کر۔ نبی علیہ السلام دی دعا بتلا رہی ہے بھئی اللہ اُنہاں نال پیار کر دے جڑے حسن نال پیار کر دے ہوں، حسین نال پیار کر دے ہوں۔ پھر یہ بات یاد رکھیے، امت دے اپنے اپنے نظریات نے، ہو سکتا ہے کسے دا اے نظریہ ہوئے، کسے دا اے خیال ہوئے کہ مولانا سرکار دی دعا تو ہے لیکن ایک کون بتلائے گا بھئی سرکار دی دعا قبول بھی ہو گئی اور واحب من یحبہما قبولیت نو پہنچ گئی تے رب انہاں نال پیار کردا ہے جڑے حسین اور حسن پاک نال پیار کردے ہو۔ من تو میں قرآن دی ایک مختصر جئی مثال عرض کر دے ماں، کیونکہ جمعہ دا بڑا تھوڑا جیا وقت ہوندا ہے، آپ حضرات اگر تحویل قبلہ نو اٹھا کے پڑھیے، میں حضرت عمر پاک دے موضوع تے بھی اے بات عرض کیتی ہے کہ میرے نبی نے ادھی نماز پڑھ لئی تے ادھی بولی ادھی باقی ہے، محبوب دے دل وچ خیال آیا ہے بھئی بیت المقدس وال منہ کر کے نمازاں پڑھ دیاں تے غیر اعتراض کردے نے کہ شریعت تے نبی لے کے آئے نے، نماز پڑھنی ہوئے تے ساڈے قبلے وال منہ کر دے، نبی دے دل وچ خیال آیا ہے کہ اسے خیال دے دوران میرے نبی دا چہرہ آسمان وال اٹھ گیا، آسمان وال میرے نبی دا چہرہ اٹھیا ہے، ہن چکے دوران نماز ہے، اتحیات والا حال ہے، میرے نبی نے رب کولوں دعا منگی، ہاتھ اٹھائے، دامن پھیلایا، عرض کیتی، بس نبی دے دل وچ خیال آیا ہے تے سرکار دا چہرہ آسمان وال اٹھیا ہے، رب نے قرآن دی آیت نازل کر دیتی، فرمایا قد نرا تکلبا وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها، محبوبہ تیرا آسمان وال تکنا، رب تیرے چہرے نوں پہلے تو ویکھ رہیا ہے، محبوبہ جیڑی نماز رہ گئی نا باقی اے بعد پوری کری، پہلے اپنے دل دا خیال پورا کر لے، فَلَنَوَلَّشَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا، فرمایا محبوبہ چہرہ پھیرنا تیرا کام ہے، اسی محدود نہیں کر دے جتے پورا بھی ہو جائے گا رب اسے نو قبلہ بڑھا دے۔
محبوب جتھے تو راضی ہو جائے گا اگر آپ حضرات مسئلہ سمجھا گیا ہے کوئی نہیں پہنچیا تے مزید تھوڑی جی توجہ ہو جائے میرے نبی نے دعا منگی دامن پھیلایا لفظوں نو پہنچایا علی تائیں ہاتھ اٹھائے بس خیال آیا کہ میرے نبی دا چہرہ آسمان وال اٹھیا ہے ایک گل تے قرآن پہ دست ہے کہ رب نے آیت اتاری فرمایا محبوبہ جتھے تو راضی اسی بھی اتھے ہی راضی چہرہ پھیر لے توجہ تو کر قبلہ میں بڑھا دے سا تو ذرا بتلائیے نا کہ چہرہ رب یار دے خیال دی اڑی لاج رکھ دے یار دی التجا دی کتنی لاج رکھ دے بھائی جس رب نو یار دے خیال دی ایڈی لاج تے جدو محبوب ہاتھ بھی اٹھا لے لب بھی ہلا دے من تے عرض بھی کر دیو من یا اللہ میں نے دوواں نال پیار ہے مولا تو ہی انہاں نال پیار کر تے جیڑا انہاں نال پیار کرے تو اودے نال بھی پیار کر پھر بھی اگر کسی نو شک رہ گیا ہوئے کہ نبی نے دعا تے منگی مولانا تعویل قبلہ دی بات الگ گے دعا دی بات اتھے الگ گے میں ان واسطے ایک ترمذی شریف دی حدیث پڑھ دے ماں سرکار نے فرمایا حسین منی و آنا من الحسین اتیت ہے نا و احبا من یحبہما یا اللہ انا نال پیار کر جیڑے میرے پترہ نال پیار کرن جہاں میں ترمذی اٹھا کے پڑھئے سرکار نے فرمایا احب اللہ من احب حسینا لوگو خدا اُدھے نال پیار کر دے جیڑا میرے پترہ نال پیار کر دا ہو جیڑا میرے بیٹیاں نال پیار پتہ لگیا جدے دل لچ حسنین کریمین دی محبت او بندہ سمجھ لے وے رب اُدھے نال محبت کر دے پیا بولیے رب اُدھے نال محبت کر دے پیا پھر ایک مرتبہ نہیں کئی مرتبہ تو سائے بات سماعت فرمائی ہو سی اللہ اکبر ایک مرتبہ پھر نو پوچھ تازہ کرو اچھا یہ تے پتہ لگ گیا بھئی محبت کریے تے نفع محبت کریے تے نفع فائدہ ہے تے محبت بھی انہ نال پہ کر دیا ان الحسنہ والحسینہ سیدہ شباب اہل الجنہ فرمایا اللہ تعالیٰ نے جنتی جوانہ دی سرداری میرے حسن نو عطا کر دیتی ہے میرے حسین نو عطا کر دیتی ہے وہ جنتی کیوں جی ہے جڑا سرداراں نال پیار نہ کر دو پتہ لگیا جنت جانا ہے علی دے پتراں نال پیار کرنا بس بولیے علی دے پتراں نال پیار کرنا بہت پتہ لگ گیا نفع پتہ لگ گیا نفع نفع فائدہ ہے رب فائدہ عطا کر دے اسی حسین پاک نال پیار کریے رب ساڑے نال پیار کر دے لیکن ایک گل بھی یاد رکھو بھئی اگر محبت نہیں کر دے اگر محبت بھئی نہیں کر دے مولوی صاحب دل نہیں مندہ حسن نال پیار کریے حسین پاک نال پیار کریے نبی دی اہل بیت نال پیار کریے تے پھر اودے واسطے بھی ایک حدیث سن جا کہ جیڑا حسین پاک تو دور ہویا اودا نقصان کتنا ہویا ہے مستدرک للحاکم اٹھا کے پڑھیے سیدنا عبداللہ ابن عباس فرماندے انبیاء دے تاجدار نے لب ہلائے فرمایا لو ان رجلا صفنا بین الركن والمقام فصلى وصام ثم مات وهو مبيض اہل بیت محمد دخل النار سن کے نبی دی حدیث آگ دے سبحان اللہ اگر پیار نہیں کردا نقصان کیا ہے دل دیا کنا نال سنو آمینہ دلال نے فرمایا کوئی بندہ رب دی رضا دی خاطر کعبے دے وچ آباد ہوے تے کسے ہوٹل تے نہیں بیٹھا حرم دی کسے نکر وچ نہیں فرمایا بین الرکن والمقام ڈاکٹر صاحب کھلا اوتھے ہوئے اودے کھبے حجر اسود ہوئے ہیں جی تے اودے دائیں جانے مقام ابراہیم ہوئے این ملتزم دے سامنے کھلا ہوئے تے اس کعبے کھلا ہوئے تے تے پڑھو ایک تے ثواب لکھ دا مل جائے جس کعبے نو تکے تے رب صاحب کا گناہ معاف کر دے وے جیڑے کعبے نو رب آکے انتہرہ بیتی اے پاک میرا گھارے جنو بناون والے جو رباد دے مستری نہیں بلکہ ابراہیم خلیل دے اسماعیل رسول ہوئے اس پاک پاک دے اندر کھڑا ہوکے فرمایا دو عظیم رکنہ دے درمیان ف
فصلا وساما روزے بھی رکھدا ہوے تے نمازاں بھی پڑھدا ہوے تے کعبے دے وچ کھڑیا نمازاں پڑھ دے روزے رکھ دے فرمایا سن ماتا کعبے دے وچ مر جائے لوگ تے آکھن گے بڑی چنگی موت ہے پر رب اپنے دل تے کھول کے ویکھو نا وہ ابو پیدن لے اہل بیت محمد مریا اس حال کہ دل وچ نبی دی آل دا بغض ہے فرمایا داخل النار اللہ جہنم میں داخل کرے گا پھر مولا تیرے کعبے دی لاش کتھے گئی نمازاں کتھے گئیاں روزے کتھے گئے فرمایا ایو تیرا دسنا چاہندا ہے عبادت دی لاش بعد وچ ہے نبی دی آل دا پیار اگر حدیث سمجھ آ گئی تے پھر تھوڑا جی امن بول کے جواب دو جے نبی دی آل دل وچ نہیں جے نبی دی آل ڈاکٹر صاحب حسین پاک نال محبت نہیں پیارے حسن نال محبت نہیں مولا علی نال پیار سیدہ زارا نال پیار نبی دیاں گھر والیاں نال پیار نبی دیاں یاراں نال پیار جے نبی دا خاندان دل وچ آباد نہیں تے رب کعبے وچ پڑیاں نمازاں قبول نہیں کردا تے جنہاں دے پیار بغیر کعبے دے وچ پڑیاں قبول نہیں کردا جوہر آباد پڑیاں قبول کرے گا پتہ لگیا اگر نبی دی آل نال پیار نہیں اگر نبی دی آل نال بلکہ نال ایک حدیث بھی سن لو سرکار نے فرمایا من صلی صلاتا کیا فرمایا من صلی صلاتا ولم يصلی فیها علی و علی اہل بیتی لم تقبل من سرکار نے فرمایا میری امت یاد رکھنا جو شخص نماز تو پڑھے نماز ہے پکا نماز نماز من صلی صلاتا نماز پڑھے پر ولم يصلی فیها سنا بھی پڑھی ہے فاتحہ بھی پڑھی اخلاص یا قرآن دا کوئی حصہ بھی پڑھی ہے تے رکوع سجدے کر کے تسبیح و تحلیل بھی کیتی التحیات وچ گواہیاں بھی دتیاں فرمایا نماز تو پڑھے پر ولم يصلی فیها نماز کے اندر درود نہ پڑھے یا رسول اللہ کس پر فرمایا علی و علی اہل بیتی مجھ پر اور میری اہل بیت پر درود نہ پڑھے فرمایا لم تقبل من ہو سنا بھی گئی فاتحہ بھی گئی اخلاص بھی گیا فرمایا رکوع تے سجدہ بھی گئے نماز قبولیت دے درجے نو نہیں پہنچ دی تے پھر قبول کنا دی کر دے فرمایا قبول انہاں دی کر دے عبادت خدا دی کر دے ہو میرا درود مصطفیٰ دے مصطفیٰ دی اولاد درود مصطفیٰ دے مصطفیٰ دی اولاد تے پڑھ دی عمر پتہ لگیا انہاں دی محبت فائدہ عطا کر دی انہاں دی دشمنی نقصان کر دی انہاں دی دشمنی نقصان کر دی بلکہ پوچھو نا سبحان اللہ سرکار دیاں یاراں کولوں پوچھو انہاں کہ حسن حسین تے پتر نے یہ دسو نا جڑے نبی چادر تلے لے انہاں دا حال کیویں فرمایا ابو سعید خدری صحابی مدینے دا کتھوں دا مدینے دا صحابی مدینے رہن والا مصطفیٰ دا صحابی آپ فرمانے نے باروں کو نمہ بندہ آنا نا سن پتہ نہ لگنا بھئی بندہ مومن ہے یا منافق ہے اسا انہوں کول بٹھا لینا تے کول بٹھا کے نہ اسا مولا علی دیاں تعریفہ کرنیا علی پاک دیاں شانہ بیان کرنیا تے نالے بندے دا متھا پڑھنا تے جی دے چہرے تے ہونی نا پریشانی تے سن پتہ لگنا بندہ منافق ہے تے جے چہرہ کھلنا سن پتہ لگنا بندہ ایمان والا ہے انہاں آکھیا جی تساں کمال نہیں کر دیتا صحابی رسول ہو مرتبہ بڑا ہے پر ایڈی وڈی جرات بھائی تسی امت وچ ونڈ پہ کر دیو بھائی منافق کون تے مومن تسی کون سندا دین والے انہاں فرمایا یار گل میری نہیں گل تے نبیاں دے سردار دی ہے آمنا دے لال نے مولا علی نو بچھا کے صحابہ دے وچ اعلان کیتا یا فرمایا علی قیامت تک کوئی مومن تیرے نال بغض نہیں رکھ سکدا کوئی منافق تیرے نال محبت علی دی محبت بولو مولا علی دی محبت بولو بولو مولا علی دی محبت ایمان ہے میرا دل کر دیا تے شیر پڑھیے تے پھر دو حدیثہ سنا کے چونکہ میں غازی عباس پاک دا ذکر کرنا ہے تے ذکر بڑا طویل
تے کچھ گلاں عرض کرنی ہیں باقی جڑیاں رہ گئی ہیں او پھر ظاہر جمعے دا وقت محدود ہے ایک واری پیار نال آکھو سبحان اللہ تے مسجد البتول وچ اے ممکن نہیں بس ساڈی محفل وچ کوئی بیٹھا ہوئے تے مولا علی اونوں چنگا نہ لگدا ہوئے سبحان اللہ و بھی اللہ اکبر مل کے ایک واری گونج پا دیو اللہ تعالی قبولیت عطا فرمائے مل کے کہیے ساڈا کیتا علی والے نبی والے علی والے نبی والے نبی والے خدا والے علی والے نبی والے نبی والے خدا والے سن کے ذرا ڈاکر صاحب فدا ہے فدا ہے آل زارا پر محمد مصطفیٰ والے فدا ہے آل زارا پر محمد اکو علی دے دامن نال بھی وستہ نے نبی دے دامن نال بھی وستہ سبحان اللہ و بحمدہ ایک حدیث پاک سنیے اچھا رسول اللہ نے اللہ دے حکم نال ارشاد فرمایا ہے لا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربا لوگوں میں تہاڈے کولوں ہور کوئی اجر نہیں منگدا پر میرے قریبیاں نال مودت کرنی کرنی اگر تھوڑی جی توجہ ہوئے تو میں تو عرض کر دیواں بھائی پھر نبی نے صرف حکم نہیں دیتا کر کے وکھائی بھی ہے کہ میری آل نال کیویں محبت کرنی حضرت داتا علی حجویری علی بن عثمان نے کشف الماجود دے اندر اور مولانا عظیم عاشق رسول عبد الرحمن جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوت دے اندر نقل فرمایا ہے جو آباد والیاں عیداں اتھے بھی نے پر عید جو ہوئے مدینے دی عید جو ہوئے تے پھر اج دی نہیں اس ویلے دی ہوئے جدو صفاں دے وچ ابو بکر عمر عثمان کھلے عمر تے منبر تے مصطفیٰ کھلے عمر سبحان اللہ و بھی اللہ اکبر آو اللہ اکبر تھوڑا جہا محبت کا ذکر ہو جائے صرف میرے نبی نے اللہ اکبر حکم ارشاد نہیں فرمایا جو میرے قریبیاں دے نال محبت کرو میرے نبی نے کر کے دکھلائی حسن دے نال محبت کیویں کرنی حسین دے نال محبت کیویں کرنی اللہ اکبر حضرت علامہ عبد الرحمان جامی رحمت اللہ علیہ فرمانے عید دن میں قربان جاؤ آمینہ دلال نبیاں دا سردار رحمت للعالمین نبی باعث تحلیق کائنات نبی عید دن میرا نبی حضرت زہرا پاک دے ویڑے دی اندر آ گئے نا دلال نے فرمایا میری بیٹی زہرا میرے پتراں نوں تیار کر اج عید دا دن مدینے دی اندر نانے دا دل کردا ہے میں پتراں نوں نال لے کے عید پڑھن جاواں حسن نوں تیار کرواؤ پیارے حسین نوں تیار کرواؤ قربان جاؤ جدو جنتی نوجوانا دے سردار تیار ہوئے حسن جوڑے پوا دیتے گن نبی علیہ السلام نے حسن پاک انگلی دے نال لا لیا حسین پاک چھوٹے نے سینے دے نال لا لیا علامہ جامی فرمانے جدو باہر نکلے نا حسین پاک نے تکیا عید جو دن نیا تھی اس دور دیاں سواریاں یا گھوڑے اونٹ خچر تیسی آبہ دے بچے کوئی اونٹا دے سوار کوئی گھوڑیاں تے کوئی خچراں تے امام علی مقام نے نانے دے گل چھپاواں پا لیا تے رو کے عرض کیتی نانا جی ذرا تکو نا غلاماں دے بچے تے گھوڑیاں تے سوار نے تے مصطفیٰ دے پتراں دی سواری کوئی نہیں سبحان اللہ و بھی اللہ اکبر علامہ جامی فرمانے قربان جاؤ نبیاں دا تاجدار امام الانبیاء رحمت للعالمین نبی نے محبت اندر آ کے میرے نبی نے گھٹنے زمین تے رکھ دتے نا ہاتھ مبارک بھی مصطفیٰ نے زمین تے رکھ دتے نا سرخ رنگ دی ڈوری میرے نبی نے منہ دے اندر پا لئی امام علی مقام فرمایا میرے بیٹے میری کنڈ تے سوار ہو جاؤ سرا پکڑا دتے اللہ اکبر ٹوری دا ہرمایا
حسین میری کن دے سوارو اج نانا محمد تیری سواری بن دے قربان جا حسین کن دے سوارو گینا کائنات پہ تقدیوا حسین جریا مقدرہ تو قربان جائے ان کائنات اندر اللہ تعالی نے کسے نو سواری نہیں دیتی جویں مولا حسین نو عطا فرما دیتی اللہ اکبر فرمایا حسین اے ڈوری پکڑ لے نانے دا تیرے نال پیار جو ہویا اج جڑے پاسے موڑے گا نا تیرا نانا مڑ جائے گا اج جڑے پاسے موڑے گا تیرا سبحان اللہ وبحمد اللہ اکبر پھر اے نہیں اللہ اکبر کہ صرف اللہ اکبر اس طرح دی کیفیت ہوے حضرت امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دل دے اکھنا نال توجہ فرماؤ میرا بھائی مدینہ واسطے مدینے دی گلی حضرت فاروق اعظم گلی دے اندر آ رہے نا آپ فرمانے نا اچانک میری نظر گئی میں بڑا سونا مندر تکیا ہے نبیاں دا تاجدار آ رہیا ہے تے موڈیاں دے اُتے علی دا پتر حسین سوار حسین پاک نانے دے کنیا تے سوار تے بلیل دیاں زلفاں نال حسین دے ہاتھ میں تے جدو قریب آئے نا تے حضرت عمر فرمان نے میرا اپنا ذوق بولیا تے میں حضرت حسین پاک نال خطاب کیتا توجہ ہے نا تہاڈی تے میں آکھیا واہ حسین تیری سواری بڑی سونی حسین تیری سواری جو رسول اللہ بنے نے تیری سواری بڑی سونی حضرت عمر فرماندے جو میں کہنا سواری بڑی سونی سرکار مسکرا پے سرکار نے فرمایا عمر دھیان کر سوار بھی بڑا سونا دھیان کر سوار بھی بڑا